اما حلیمہ رو پئی کعبے دا پردہ پڑھ کے کہنے لگی کعبے والے بڑی دوروں آئی اما حلیمہ رو کے کہنے لگی کعبے والے میرے علاقے سے بارش نہیں ہو رہی کہتے پہ گیا رو کے عرض کر دیا ربا میری اونٹنی دا بچہ بھی مر گیا او دی لت بھی ٹوٹ گئی میرا خامد بھی بیمار ہے بڑے دل گزرے میرے بچے نے دودھ نہیں پیتا اما حلیمہ نالے رو دیا نالے کعبے دا پردہ پھڑ کے کہنے لگی کعبے والے آؤ میرے بس دیا ہونے کر بڑی دوروں آئی کائنات سے میرے جنہ غریب کوئی نہیں فرشتیاں دی آواز آئی حلیمہ رونا تیرے دیا غریب کوئی نہیں وہ آگے آئے وہ دے دیا امیر کوئی نہیں اما حلیمہ کعبے دا پردہ پھڑے آئے کہ رو کے کہنے لگیا کعبے والی بہتا نہیں مگدی تیری جھولی جس رحمت کا قدرہ پا دے کعبے کی آواز آئی رونا تے رحمت کا قدرہ پہ مگدی اچھا دلوں ہو دے رہے تیرا تو جہاں دی رحمت پڑھ کے آیا اما حلیمہ فرما دیا میں کعبے دا پردہ پھڑ کے رواں مینوں کی پتا سی میری دعا ایڈی جلدی قبول ہو جانی کر جمیل صاحب اما حلیمہ رو رہی تھے اچانک پچھو آواز آئی کوئی دائی ہے اج خلاف معمول کوئی ادھی رات ویلے دائی لینا ہے اما حلیمہ فرما دی میں کعبے دا پردہ پھڑ کے نا کنڈا پکڑ کے تے میں انج مڑ کے ویکھیا تے او پیچھے ایک بڑا سونا جا بابا کھلا اما دوڑ کے گئی غریب سی نا تے دوڑ کے گئی تے جا کے کہندی جی میں دائی ہاں جی تے بابا جی فرما دے تیرا نام کی ہے آکھیا جی حلیمہ تیرا قبیلہ کیڑا ہے آکھیا جی میرا قبیلہ بنو سعد تے بابا جی مسکرا کے فرما دے حلیمہ حلم چوں نکلیا تے سعدیہ سعد چوں نکلیا تے گلاں تے دوویں ٹھیک نے تے بابا جی مسکرائی جا رہے اما حلیمہ وے کے فرمان لگیا بابا تیرے ماتھے دا میرا اب ویکھاں کوئی راتاں جاگن والا لگنا ہے تیرے چہرے دا نور ویکھاں کعبے دا متولی لگنا ہے تیرا لباس ویکھاں مکے دا چودھری لگنا ہے تے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے بابا کہنے لگا بی بی میں ہسیا ہوا نہیں اج 3 دن گزرے میں کعبے دا طواف پیا کردا سا مینوں کعبے چوں آواز آئی عبدالمطلب اپنا پوترا کسے نوں نہ دیویں پیچھے کماڑی دی حلیمہ ہوندی او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کھلی کچی ایمان بڑا پکا او دی گودی چ میرا یار رکھی اما حلیمہ دی تے چیخ نکل گئی اما حلیمہ اتھے ہی مڑ کے کعبے وال ویکھیا تے اے انج کر کے نا تے ہاتھ جوڑ کے کہندی ہے اج معاف کریا جے مینوں ذرا بھلیکھا لگ گیا تساں مینوں ہی ماڑا بنایا میرے مقدر نہیں ماڑے بنا ہے میں جے مکے آئی نہیں تے میرے نا دیاں دھوماں پے بھی گئی اما حلیمہ حضور دے دادا جی نو کہندی چلیے فرمایا آؤ اما حلیمہ فرما دیا حضور دے دادا جی اگے اگے تے میں مکے دی گلی چ پیچھے پیچھے جا رہی تے راہ وچ جاندی سوچ دی جاواں چودھریاں دا پتر ہے کعبے دے متولی دا پتر ہے کیونکہ کوئی کسے دربار دا سجادہ نشین کوئی کسے دربار دا سجادہ نشین میرے نبی دے دادا جی کعبے دے سجادہ نشین تے اما فرما دی منو خیال آیا ایڈے بڑے چودھری تے عرب دے سردار نے تے پوترا پالنا ہے تے انیاں بکریاں لواں گیاں آکھاں گی میں نے اونٹ لینے نے میں انے پیسے لینے میں انے کپڑے لینے نے میں اینا کچھ لینا انے تحفے لے کے جانا تے پھر پوترا پالاں گی فرما دیاں اے وچار کر دی جدوں میں آئی نا حضور دے دادا جی ایک گھر چ داخل ہوئے میں گلی چ کھڑی تے سیدہ آمنہ دی آواز آئی حلیمہ اندر آ جا اما حلیمہ فرما دی میں اندر گئی تے میں اندر جا کے ویکھیا ویڑا نور نالا نور اما فرما دی مینوں خیال آیا او کتھے وچ دلی میں آئی ہوں فرما دی میں ویکھیا جھولا پہ آیا او پی جھول دے تے ویڑے چ جنہ نور سارا پنگوڑے چوں نکلدا اے اما حلیمہ نالے پنگوڑے والے جا رہی تے نالے اپنے آپ نو کہندی نہیں حلیمہ نجی دے ویڑے دا حال ہے او دے چہرے دا کی حال ہے
وہ جھولا پہ آیا آپ ہی جھولے تے اما ٹوری ٹوری قریب گئی نا تے جبریل جھولا جھولا رہے. امام جلال الدین سیوطی فرماتے میں جبریل جھولا جھولا رہے سن. اس طرح کر کے نا گوٹا لگا کے تے اما حلیمہ نے پنگوڑا روکیا. سفید کالا یا سبز رنگ دا تین طرح دی روایت کپڑا سی میرے نبی میرے محبوب دے رخ انور تے حضور نیند فرما رہے سن. اس ویلے نبی پاک دے نا ہلکے ہلکے خراٹیاں دی آواز پئی آوندی سی. محدثین فرماتے ہیں امام دارمی فرماتے ہیں کہ نبی پاک جدو بھی نیند فرماتے سن نا ساری حیات طیبہ تے ہلکے ہلکے خراٹیاں دی آواز آندی سی. وہ خراٹے جڑے سکون کنن نو عطا کر دینا. وہ گہری نیند دی علامت سکون والی نیند دی علامت. اما حلیمہ فرما دیا میں ویکھیا تے کپڑے جو نور دی لاٹاں نکلیاں. میں اس طرح کر کے جدو حضور نو چکیا نا تے میرا دل پیا دھڑکے تے ہاتھ پہ کمب دے تے میں ڈولاں تے آکھا نہیں حلیمہ خبری کڈا کو سونا ہوئے. آپ فرما دیا میں کمب دے ہتھاں تے ڈول دے دل نال انج کر کے جدو کپڑا چاہیا تے اما حلیمہ فرما دیا میں تے دل پھڑ کے ہی بہ گئی. نہیں ایڈا سونا ایڈا سونا. اما حلیمہ فرما دیا پھر میں ویکھا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھا کے بھبل وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دھن. بڑھ سب توجہ کرو. ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں. وہ دکھاؤ کہ پھبن وہ سنا کہ سخن مورا پھونک دیا سب تن من دھن. اما حلیمہ ادھر حضور دا متھا پہ چمے تو ادھر حضرت آمنہ پکار کے کہہ دیا حلیمہ میرا یتیم پالندہ کی لینا ہی. تے اما حلیمہ رو پئی تے متھا چم کے کہہ دیا سوچ دی تے بڑا کچھ پئی آئی ساں پر ہون میں کی لینا. بھائی جنوں رب اے دے دے انہیں رب تو اور کی لینا ہے. اما حلیمہ کہہ دیا ہون میں کی لینا بس آمنہ میں تیرا مال نہیں چاہیے بس اپنا لال دے دے. تیرہ دن اما حلیمہ حضور دے گھر رہی تے واپس لوٹی نا تھکے تے نہیں پکی بات ماشاءاللہ. پھر ٹھیک میں ہاتھ نہیں کھڑے کرانے ورنہ تو انہوں پتہ ہی ہے میں کی کرنا ہوں. کئی بیلی کروں اصلاح چور سب کر کے انہوں نے کہا جو مولوی ٹیل لالے میں تو نہیں بولنا جڑے بغیر صلاح دے آئے ہو تو بولی جاؤ سبحان اللہ. لنگر گھروں کھا کیا کروں مدرسے دا معاملہ ہے ایتھے تے دینا بندا ہے بھائی ٹھیک ہے. رج رج کے دیا کرو ٹھیک ہے. جے تسی چاہتے ہو نا تھوڑے رزق وچ برکت ہو جائے تے بہتا نہیں تو مہینے چ ایک چکر تے مدرسے لا کے قاری صاحب نو پوچھ جا کے قاری صاحب کو میرے ذمہ ہوئے تے دس جا بہتا نہیں تے مہینے چ ایک بار تے ضرور آیا کرو پوچھا کرو قاری صاحب کو مدرسے دے معاملے چ میری کو ذمہ داری ہے تے میرے ذمہ لگاؤ ضرور آیا کرو. اما حلیمہ لوٹی نا جدو واپس تے فرما دیا اونٹنی جی دی لت ٹوٹی تے میں گلی چ بٹھا کے آئی نا تے اونٹنی نے اس طرح کر کے سانس تے سانس چ ہوا تے ہوا چ نبوت دی خوشبو گئی تے اونٹنی سر چک کے کہندی کدھر اوئی تے نہیں آ گئے او جنہاں دی 1,24,000 نبی اڈی کہیں کر دے. اما حلیمہ دی گود وچ اس اونٹنی نے حضور نو ویکھیا نے 3 واری کعبے ور منہ کر کے سجدہ کیتا تے کہندی تیرا کیڑے منہ نال شکر ادا کرا مینوں کی پتہ سی میری سواری نہیں نبیاں دا امام پہ آیا ہوندا ہے. اور نوجوانوں گجرانوالہ دے رہن والیوں اپنے اپنے مقدر دی ہوندی ہے گل آئیاں دائیاں ہزاراں سی مکے دے وال پر جدی ڈاچی ذرا بھی نہ سکتی سی چل وہ عرب دے شاہ سواراں دے کم آ گئی وہ عرب دے شاہ سواراں دے کم آ گئی. اما حلیمہ اٹھے نا حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ بڑی محبت دی بات لکھی
آپ فرماتے ہیں اما حلیمہ جب حضور نے گودی چ اٹھا کے حضور دے گھر نکلی تے فرماتی مینوں خیال آیا کہ لوگ تے لکھاں روپیہ خرچ کر کے کعبہ ویکھن آوندے نے تے حلیمہ تو سبب نہ مکے آئی ہیں تے جب دے کعبہ ہی ویکھ جا. اما حلیمہ کعبے آئی تے حضور نے گودی چ اٹھا کے نا تے کعبے دا طواف کیتا. اچھا وہ کیسا منظر ہوئے گا جدو حضور کعبے دا طواف کر دے ہون گے. اعلیٰ حضرت فرماتے ہیں حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو, کعبہ تو دیکھ چکے, کعبے کا کعبہ دیکھو. اچھا ایک کعبے دا بھی کعبہ ہے تے کیسی گل ہے کعبے دا طواف کعبے دا کعبہ پیا کردا ہے بھئی حضور کعبے دا طواف جدو کر دے ہون گے کیسا عجیب منظر ہوئے گا. حدیث پاک کے چاہتا کعبے نے قیامت نو عرض کرنی یا اللہ ساری زندگی تیرا محبوب منو ویکھنا ہوندا رہے کہ اجازت دے تے اج میں تیرا ماں ہی نہ ویکھ کے آواں. نبی پاک نے فرمایا کعبہ دلہن دی طرح سج کے میری بارگاہ چاہے گا تے حضور پریشان بیٹھے ہون گے تے کعبہ کہے گا کیوں پریشان ہو. حضور فرمان گے امتی گناہ بڑے کر کے انہیں رب جلال چ بڑے چے تے کعبہ آکھے گا نا نا تسی نہ پریشان ہو. اے معاشر دے میدان چ اعلان کرا دیو کہ جڑے تواڈے غلام نے ایک بار بھی کعبہ ویکھیا نا او میرے پردے نال لٹک جائے میں جنت چ چنیا کھچ کے سارے حاجی نال لے جاواں. میرے نبی نے فرمایا جنہ تینوں ویکھیا انہاں نوں تو لے جائے گا تے جنہ مسکیناں تینوں نہیں ویکھیا انہاں دا کیوں بنے گا. تے کعبہ ٹر پے گا تے آکھے گا جنہ مینوں ویکھیا انہاں نوں میں لے جانا جنہاں نہیں ویکھیا انہاں نوں تسی لے جایا جے. پتہ لگے کعبے دا کعبہ ہے نا بھائی کعبے دا زندہ باد. اما حلیمہ فرما دی کعبے دا طواف کر کے خیال آیا حجر اسود نہ چم جاواں. اتھے گئی تو رش بڑا تے خیال آیا بچہ گود وچ کدھر دھکا نہ لگے میں تھوڑی دیر او دیوار نہ لگ کے بیٹھ گئی تھوڑا رش تھوڑا ہوندا تو پھر چمنیاں. تے علامہ قاضی ثناء اللہ پانی پتی تفسیر مظہری چ فرماتے نے اما حلیمہ حضور گوچ لے کے اتھے بیٹھی تے آ میرے ول ویکھیا جے حجر اسود نہ دائیں بائیں لیندا چڑھدا دکھن پہاڑ. حجر اسود ہلیا تے کعبے دی دیوار چ اکھڑ کے دوڑ پہ چومن والے پیچھے پیچھے تے حجر اسود اگے اگے. حجر اسود دوڑ کے آ کے نبی پاک نو آ کے چوم کے تے جا کے پھر کعبے دی دیوار چ فٹ ہو گیا تے حجر اسود چ آواز آئی جگ والیو تہاڈا حج مینوں چوم کے ہوندا میرا حج محمد چوم کے ہوندا جے. لے چلنا بابا بلے شاہ دے دربار ہوتے تسی بولے نہیں تے لے میں جانا سی. ہاتھ بھی چکو نا مینوں پتہ لگے جودے جاگ دے غلامہ سرکار دے بیٹھا. بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دے لے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط تیرا لوکی حج مکے نو جاندے میں مٹھوے لوکی حج مکے نو جاندے میں مکھ ویکھاں تیرا. بس اما حلیمہ حضور نو لے کے ڈاچی تے بیٹھی تے آپ فرما دیا میرا خامد اگے تے میں پیچھے بیٹھ گئی اٹھنی نو اٹھاندے نے اٹھدی نہیں. اما حلیمہ دے شوہر حضرت حارث اتر کے نہ تے انج کر کے ڈاچی نو مارن لگے تے نبی پاک دے دادا جی دوروں ویکھ رہے فرماتے نہ ماری نہ ماری نہ ماری کہندے نے حضور اٹھنی اٹھدی نہیں. نبی پاک دے دادا جی قریب آ کے فرماتے نے میں تینوں کلیہ دساں اٹھے گی. حارث کہندے نے اونٹنی میری ہے کہ تہاڈی ہے تے حضور دے دادا جی فرماندے نے پوترا میرا ہے کہ تیرا ہے. فرماتے نے حلیمہ کنوں لے کے پیچھے پہ بیٹھنی ہے اے آجے کسے نبی نو اگے ہوندی جرت نہیں ہونی انہوں لے کے اگے بیٹھ جا اونٹنی آپ ہی ادب اٹھ کے کھڑی ہو جائے گی. اما فرما دیا پھر میں حضور نو لے کے اگے بیٹھ گئی اونٹنی ادب اٹھ کے کھلو گئی. انہیں اسرا کر کے اپنا سر پیچھے کر کے نبی پاک دے قدماں تے بوسا دیتا تے اما فرماتی کہ مینوں خیال آیا 3 دن گزریا حلیمہ او تیریاں سہیلیاں ٹر گئیاں تے اوتے پنڈ پہنچ گئیاں تے کلیاں جانا پینا ہے تے سفر بڑا دوراڈا ہے. اما فرماتی آ خیال جو میرے ذہن وچ تے میں ویکھیا نبی پاک نے میری گوچوں ید اللہ دے گورے گورے چھوٹے چھوٹے گورے گورے ہاتھ کڈے تے اس طرح مہارا پکڑ لیاں. کاری جمیل صاحب اما فرما دی مینوں خیال آیا میں سونیا میں تے غریب نہیں رسیاں وٹ وٹ باگاں بنائیاں تیرے حید اللہ دے گورے جے نبوت دے نازک جے ہاتھ تے تکلیف نہ ہوئے. اما فرما دی انج کر کے میں ہاتھ چھڑایا تے حضور میرے ول انج ویکھیا تے فرما دی میں تو نبوت دا جلال ہی برداشت نہ ہویا.
تے میں ہاتھ چھوڑے سونے پھر محرم پکڑ لیا فرما دیا میں پھر چھڑایا سونے پھر پڑھ لے میں پھر چھڑاما سونا پھر پڑھ لے فرما دیا جدو میں تیسری باری چھڑان لگی نا تے حضور میرے وال ویکھیا تے میں سمجھ گئی کہ سونا پہ کہندا اماں ایویں فکر کری جانی ہے تو واگا پڑیاں تے پیچھے رہ جائے گی واگا منوں پڑھا جے ساریاں تو پہلے نہ پہنچاوا تو منوں محمد کون آکھے گا اما حلیمہ فرما دیا بس پھر واگا سونے پھڑیاں تے او ڈاچی جڑی کدے ٹری نہیں فرما دیا میں روکنی رکدی نہیں وہ جڑی 3 دن پہلے ڈائیاں مکے ٹریاں نا اما حلیمہ دی ڈاچی چھاں کر کے کولوں گزر گئی چھاں کر کے گزری نا تے ایک دائی دوسری نو ہاتھ لا کے کہہ دیے حلیمہ گئی ہے بول کے کہنے لگی حلیمہ کی تھے کہ تیرے مکے جب پھر دی ہوئے گی اوٹی تے ڈاچی دیا لتا ٹوٹیاں ایک کہنے لگی نہیں سیلیاں پیچھو تے حلیمہ ہی لگ دیئے ایک آواز مار کے کہنے لگی نہیں حلیمہ گل سنی جاؤ اج حلیمہ کی دیا شردی حلیمہ دے نو دی وکھرے نے ایک کہنے لگی نہیں حلیمہ اگے تو بلا دی سائے اسی نہیں سا بول دیا اگے اسی بلانی ہے تو نہیں بول دی نی حلیمہ لگتا میں کیوں سواری بدلے آئی ہے اما مڑ کے کہنے لگی نہیں سیلیاں سواری تے ہوئی پرانی ہے نہ میں کیوں سوار بدل کے لے آئی سواری دے سوار اجے شام نہ پئی تے ماں گھر بھی پہنچ گئی ککھاں دی کلی تے نظر پئی تے ماں سواری روکے تے ہن کدے حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ اما ککھاں دی کلی وال ویکھ نہ تے حضور وال ویکھ تے رو پئی اتھرو حضور دے چہرے تے ڈگ رہے تے اما رو رو کے آکھے وے عرشاں دے پرونے آوے میں تینوں کتھے لے کے جاواں میری تے ککھاں دی ماڑی جی کلی تو خدا دے عرشاں دا پرونا اما حلیمہ روئی نا تے اتھرو حضور دے چہرے تے ڈگے تے میرے نبی آنکھ کھول کے ماں دے چہرے وال ویکھیا تے پیغام دیا ہے کبھی پیغام دیا ہے الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے میرے نبی اکھا چ پوچھے اما روئی کیوں آکھیا سونے ماڑی جو ہوئی آکھیا رونا جو تو ماڑی ہے تو میں تے آئے ماڑے والے ہاں میں کو دنیا دا سونا سونی جگہ تے بیٹھ کے سونا لگدا ہے میں رب دا سونا محبوبہ جتھے بیٹھ جاواں جگہ ہی بنا دینا بس پھر اما حلیمہ لے گئی ساری رات ماڑے دے گھر تگڑا آ جے چاہ نہیں چڑھ جاندے جتھے کملی والا ہی آ جاوے ہائے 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 ساری رات لوریاں دن دی رہی آل حضرت والد مولانا نقی علی رحمت اللہ علیہ فرما دنے اما حلیمہ دی جڑی کمانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی پہن سی انہاں دا نام سی خولہ سادیہ اے حلیمہ سادیہ تے او خولہ سادیہ ایک دن خولہ سادیہ اما حلیمہ کو لا گئیاں تے کہہ لگی یعنی حلیمہ یہ تو بڑی امیر ہو گئی ہیں آپ فرما دیا کیوں تے کہہ لگی تیرے کو تیرے پیسے نہیں سنوندے کہ رات نو دیوے چا تیل پا کے بال میں جس دن تا مکیوں آئی ہیں ساری رات دیوائی بالی رکھنی ہے اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاہ کے نا تے فرما دیا خولہ رب کعبہ دی قسم ہے جدو دا آپ سونا آیا میں تے دیوئی بالنا چھاڑ دیتا ہے تو سارا جو منیرہ دے چہرے دا نور ہے بس اما حلیمہ پھر 7 بکریاں سن کنیاں آواز نہیں آئی 7 بکریاں سن دودھ ایک نہیں سی دیتی حضور آئے 700 بکریاں ہو گئیاں پہلے ایک دودھ نہیں دین دی ہون ایک ہی انہ دے دین دی اما فرما دی پانڈے مک جاندے نے دودھ مکدہ ہی نہیں امام ابن ہشام نے لکھیا آن گوار دی عورت اپنے بچیاں نو مار کے کہہ دیا وے بکریاں اوتھے چار کرو ہیں جتے حلیمہ دیاں چار دیاں نے تے بچے رو رو کے ماما نو کہتے ہیں اما اوتھے چارنے آ فرق ہے نا تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چار دا واہ نہیں حلیمہ تیری عظمت تو صدقے جاما جدیاں بکریاں کملی والا چار گیا ہے میرے آقا نے فرمایا جدے گھر چو غریبی نہ مکے فرمایا میری سنت سمجھ کے بکریاں پار رب رب دی غریبی مکا دے گا
مٹھے جی گل سنائی اے ساری تقریر میں جڑی گل واسطے سنائی ہے میں تو ادھر لے کے چلیا بھائی وہ جڑیاں عورتاں اما حلیمہ نہ بچے لے کے آئیاں سن نا ایک دن کٹھیاں ہو کے آئیاں تے کہہ لگے حلیمہ اے ساڈے پنڈ ایکو ہی پانی دا کنواں ہے وہ اج بھی کنواں اما حلیمہ دے گھر درخت دے نال بالکل موجود میں زیارت کر کے آیا اتھوں حضور بکریاں نو پانی پلا دے سکتے تے کہنے لگیاں جڑے بچے لے کے آئیاں پیشاب کر دے نے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے تے اسی کٹھیاں ہو کے تے ساریاں اس کنویں تے نالے کپڑے دھل جانیاں نالے بیٹھ کے گلاں کر لینے تو کدے نہیں آئی اما حلیمہ فرما دی مینوں کدے لوڑ ہی نہیں پئی ایک بول کے کہا لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڈے بھی مکی تیرا بھی عربی ساڈے بھی عربی نے اما حلیمہ فرما دیا نہیں تواڈے بھی مکی میرا بھی مکی تواڈے بھی عربی میرا بھی عربی ہے پر تواڈے میرے ورگے نہیں میرا تواڈے ورگا نہیں کہنے لگی حلیمہ فرق کی ہے فرمایا تواڈے پاک کپڑے پلید کر دیندے نے میرا محمد پلیتاں نوں وی پاک کر دیندا شانہ لے کے آئے اما حلیمہ فرما دیا شام دا ویلا تے میں گودی جو سونے نو لے کے بیٹھی تے بکریاں چر کے آئیاں ایک سونی جی سفید رنگ دی نازک جی بکری اما حلیمہ دی نظر پئی نا تے اما حلیمہ نے اپنی وڈی بیٹی نو آواز ماری اما حلیمہ فرما دیا شیمہ اما حلیمہ دی وڈی بیٹی انہاں دا نام سی خزافہ بنت حارث پیار نال اما حلیمہ شیمہ کہندی سن حضور دی باجی ہائے ہائے قاری صاحب میں کہتے سن آج باجی دی شان سنائیو پہن دی شان سنائیو میرے نبی دی پہن شیمہ باجی میرے نبی دی ایڈا پیار کر دیو باجی میرے نبی نال کہ کدے کدے نبی پاک نے جدو دوپہر ویلے سو جانا نا تے انہیں اچھی اچھی آواز نہ بولنا اما حلیمہ ڈانٹ کے کہنا نہیں شیمہ ہولا بولیا کر نہیں تیرا ویر ستا ہے انہوں کیوں جگانا ہی ہولی بول تے شیمہ نے کہنا اما او دے واسطے تے اچھا بولنیاں ساؤں جاندہ میرا دل نہیں لگدا اٹھے میں نو لوریاں دے آنے او شیمہ میرے نبی دی بہن جدو نبی پاک ہجرت کر کے مدینہ طیبہ آئے حضرت بی بی شیمہ دی شادی بھی مدینہ طیبہ دے قریب ایک قبیلے جو گئی ایک در صحابہ نے کسی جنگ دے دوران اما حضرت بی بی شیمہ دے قبیلے دے لوگ گرفتار کر کے مدینہ لائے آئے تے قبیلے چرولا پہ گیا کہ مدینے کے محمد نے تے انہاں دے غلامہ تے صحابہ نے ساڑھے بندے گرفتار کر لے حضرت بی بی شیمہ دے کرنا جدو حضور دا نام پہ آنا تے قبیلے دے چودریاں نو جا کے کہہ دیا نے ایک بار میں نو محمد کو لے جو میں ساری چھڑا کے لے آؤں آگئی وہ قبیلے دے سردار کہنے لگے بی بی تو قبیلے دی ایک عام جی عورت ہے تے او نبیاں دا امام ہے تے او تے ایڈا بڑا سردار ہے تے ایک سردارہ تے تے بندے دے کام نے تو ایک بی بی ہے تیرا محمد نہ تعلق ہی ہے تے فرما دیا ایک باری میں نو محمد دے سامنے لے جو پھر تو انہوں محمد دے سن کے میرا محمد نہ تعلق کی ہے جدو آپ نے زد کی تھی تو قبیلے دے لوگ نا حضرت بی بی شیمہ نو مدینہ طیبہ میرے نبی دے سامنے لے آئے حضور دے سامنے کھلو کے کہہ دیا حضور میں نو پہچانے ہیں نبی پاک نے بے کے فرمایا بی بی تو کون ہے حضرت بی بی جڑا جواب دیتا نا میں تے جدو پڑھیا نا امام ابن کثیر نے جڑی گل لکھی میں تے تڑپ گیا پڑھ کے نا جدو حضور نے فرمایا نا بی بی تو کون ہے اس طرح کر کے حضرت بی بی شیمہ نے نا اپنے کندھے تو تھوڑا جا کپڑا ہٹا کیا تو روح کے فرما دیا تینو بچپن میں اینیاں لوریاں دیتیاں کہ تیرے دندہ دے نشان سونے آجے بھی میرے گوڑے تو لگے ہوئے میرے نبی اٹھ کے کھلو گے حضور نے فرمایا میری باجی شیمہ آئی ہے میری باجی آئی اس ویلے کہو نیندے والی باجی نو سینے نہ لایا بہن تے بھائی کٹھے بہ گئے آج عرصے دے بعد میرے نبی نو بچپن یاد آیا تے دو میں بہن بھائی رل کے نا تے اما حلیمہ دیا گلہ کر کر کے رو دے رہے اما حلیمہ دیا لوریاں یاد کی تھی بنو صاحب دا قبیلہ تو میرے نبی تا بچپن یاد آیا صحابہ فرما دیا سا نبی نو چاند توڑ دا ویکھیا سورج موڑ دا ویکھیا درختہ نو توڑ دا تے پتھروں تو کلمے پڑھا دا تے ویکھیا پر نبی دا بچپن نہیں سی ویکھیا جدو بہن تے بھائی رل کے تے بچپن دیا گلاں چھیڑیاں پتہ نہیں اس ویلے صحابہ دی محفل دا کی منظر ہوئے بڑی دیر گلہ کر کے اچانک میرے نبی دی باجی اٹھ کے کھلو گی تے بہن کہہ دیئے وے سونیا جے اجازت ہوئے تے ہن میں جاواں
سونا بہن دی شان میرے آقا نے فرمایا باجی اج ویر کو لائی اج منگ جو منگنے بی بی شیمہ نے عرض کی تھی سونے میں اپنے سورے بڑے مان نال کہہ کے آئی ہوں میں ویر کو چلی ہوں تو ہڑے صحابہ نے میرے قبیلے دے چند لوگ گرفتار کر لے تو سونے میں سورے چلی ہوں تو بڑے مان نال کہہ کے ایسا ویر کو چلی ہوں میرے آقا دی اکھا چتھرو آگے میرے کریم نے فرمایا صحابہ میری باجی شیمہ آئی ہے جننے دے قبیلے دے گرفتار نے سارے چھڑ دے سارے قیدی جو ٹرے نا تو میرے نبی نے اپنی بہن میں اونٹ دے کے بھیجے بکریاں دے کے بھیجیاں غلام دیتے لوڑیاں دے غلامات نوکرانیاں نال دیتیاں تے آن والی امت نے دسے آکے یاد رکھو جب بہنہ تے دیاں بھوے آجن خالی نہ ٹورے آجے اج ٹورے آجے جو میں کملی والا ٹور دا آج تے بہنہ جائیداد جو حصے مانگ لیں تے کیس نہیں نہ مک دے پر آمد بہنہ دے کاش تو اپنے بہنوں اپنے باپ دی وراثت جو حصے دے دے میں پھر تینوں جہیز دے من دی لوڑ نہ پڑے تو کملی والے آقا علیہ السلام دی سنت تے عمل کر لے تو فرمان مصطفیٰ تے عمل کر لے تیاں دی لاج میرے نبی رکھے ماما دی لاج میرے نبی رکھے او یار گھر دی خاتون خانہ دی بیوی دی لاج میرے نبی رکھے تے بہنہ دی لاج بھی میرے نبی رکھے واہ مدینہ دیا تاجدارہ کاری صاحب اتے بہنے نا ایک دن میرے آقا علیہ السلام عمرہ کرن مدینے تو مکے آئے عمرہ کر کے نکلے تے کہ چھوٹی جی بچی توڑ کے میرے نبی نے جفا مار لیا تے بچی رو کے کہہ دی کملی والے میں مدینے نہ لے جو میرا مکے کوئی نہیں غور کر کے بیکھا تے بچی کوئی بیگانی نہیں میرے نبی دے چاچا لاڈلا چاچا سید الشہداء حضرت امیر حمزہ سرکار دی بیٹی حضرت امامہ رضی اللہ تعالی عنہ او میرے نبی دا چاچا ہے میں جدو پہلی بار مدینے گیا اپنے بابا جی تاجدار چورہ شریف دے نال تے میدان احد وچ کھڑا کر کے تو مینوں میرے بابا جی حضور فرماندے نے آسی پترا جڑی درخواست نبی پاک دی بارگاہ چ منظور نہ ہوے او ایتھے آ کے دئیے تے اے نبی پاک کو منظور کروا دیندے او حضرت امیر الشہداء سید الشہداء حضرت امیر حمزہ دی بیٹی امامہ میرے نبی بچی نو سینے لا کر پیار کیتا تے بچی رو کے کہندی ہے میرا مکے کون ہے مینوں مدینے لے نبی پاک صاحبہ نے فرمایا اس بچی نو کون پالے گا مولا علی اٹھ کے کھلو گے عرض کی حضور بچی مینوں دے دو میں پالاں گا فرمایا کیڑے رشتے نال عرض کی سونے جے تیرے چاچے دی دھی ہے تے میرے بھی چاچے دی دھی ہے حضرت جعفر تیار اٹھ کے کھلو گے عرض کر یا رسول اللہ بچی مینوں دے دو میں پالاں گا فرمایا کیڑے رشتے نال عرض کی سونا میرے بھی چاچے دی بیٹی ہے حضرت زید بن حارثہ اٹھ کے کھلو گے عرض کی حضور بچی مینوں دے میں پالاں گا فرمایا کیڑے رشتے نال عرض کی حضور جدو تسا مسلمانوں نو بھائی بھائی بنایا سی تے امیر حمزہ نو میرا بھائی بنایا میرے بھائی دی بیٹی میری بھتیجی ہے حضرت جعفر تیار کہنے لگے یا رسول اللہ مینوں دیو میرے بچی نہ دو رشتے نے فرمایا کہ میں آکھیا میرے چاچے دی بیٹی بھی ہے تے اس بچی دی خالہ میری بیوی ہے میرے نبی نے فرمایا بچی جعفر تیار نو دے دیو کیونکہ ماں دے بعد خالہ دا سب تو زیادہ حق ہوندا ہے گجرانوالہ دے نوجوانوں میں کہنا یہ چاہنا جدو میرا کملی والا نہیں نہ آیا تے کسے دے گھر بچی پیدا ہوندی ہے نا تے کوئی اٹھ کے کہندا ہے مینوں دے دیو میں ماراں گا ایک اٹھ کے کہندا ہے مینوں دے دیو میں ماراں گا دوسرا اٹھ کے کہندا مینوں دے دیو میں ماراں گا پرواہ تیرے اون تو صدقے جاواں ہن بچی آ گئی ہے تے کوئی کہندا مینوں دے دیو میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا کوئی کہندا میں پالاں گا اگے مارن واسطے پھردے سن ہن پالن واسطے منگدے نے سونیا مینوں دے دے میں پالاں گا تیرے آمد تو صدقے بہناں دیاں لاجاں رکھ لیاں بیٹیاں دیاں لاجاں رکھ لیاں تو بی بی شیمہ نو میرے اماں حلیمہ پکار کے فرمایا شیمہ ادھر آ چھوٹی بیٹی نو بلا انیسہ تو بھی آ عبداللہ پتر نو بلا آگے فرمایا او جڑی بکری ہے نا او بکری یہ میرے محمد دی ہے انہوں کوئی مارے نا ایدہ دودھ میرا پتر محمد پیا کرے گا اما فرما دی بکری میں حضور دے نامے لائی تے بکری دیاں تے شانہ ہی بکھن والیاں او دے نخرے ہی بکھن والے او بکریاں دی چودری بن گئی فرما دی انہیں ہر ویلے خوش رہنا اما حلیمہ فرما دی ایک شام میں حضور نو گوچ لے کے بیٹھی تے بکریاں چر کے آئیاں جیڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے باڑے چ سجدہ کرے باڑے چ سجدہ کرے باڑے چ او بکری آئی تے انہوں مان سی میں سونے دیاں آپ فرما دی سجدہ کر کے نا تے حضور دے قدم چومن لگی تے مینوں ڈر لگ گیا کہ میرے بکری جانور ہے میرے پتر نو نقصان ہی نہ دے آپ فرما دی میں بکری نو اس طرح کر کے تھکا ماریا تے میں کہنی ہے ہٹ نہیں جا نہیں تے فرما دیا بکری ڈگ پئی
تے اٹھ کے واڑے وال ٹر پئی تے نالے ٹری جاوے تے نالے مڑ کے کہندی حلیمہ تھکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے ساڈا بھی رسول ہے اما حلیمہ فرما دیا پھر میں ایسے ایسے منظر ویکھے تے ایک دن پگوڑا دیوار دے نال لگایا تے فرما دیا میں ویکھا تے اچانک دیوار اس طرح کر کے اس طرح پگوڑے تے ڈگن لگی تے میرا تے کلیجہ ہی کم گیا فرما دیا میں روندی دوڑی جا کے میں پگوڑا گسیٹ کے ادھر کیتا تے دیوار سیدھی ہو گئی تے دیوار دے وچوں آواز آئی میں کوئی ڈگن لگی سا میں تے سایہ کرن لگی سا اما حلیمہ فرما دیا پھر میں عجیب نظارے انہوں نے جو دیکھے گرامی قدر حضرات بہنا دی شان میرے نبی رکھی پھر اوہی حلیمہ تو انہیں یاد نہ آئی تو میرے نبی اٹھ کے کملی بچھا دیتی پتہ نہیں کنی دیر کملی والے مانا رو رو کے گلنا کر دے رہے جب حلیمہ ٹوری تو میرے نبی نے کئی دینار 40 بکریاں اما حلیمہ نو دے کے بھیجیاں کملی والے نے جدو ماں نو سینے لائے نا حلیمہ نو تے رو کیا کہ اماں جی ذرا جلدی آیا کرو میری ماں کوئی نہیں تے جدو ماما پترہ نہ پیار کر دیا میں نے ماں یاد ہوتی ہے تسی یاد ہو میری ماما والی حسرت موک جاندی ہے اما حلیمہ متھا چم کے ٹر پہ تے رو کے کہندی رو نہ سونیا میں ہوندی جاندی رہوں گی ماں تے ٹر گئی پر کملی والے پتہ نہیں کنی دور تک ماں دی کنڈ ویکھ دے رہے جدو مائی ٹر گئی صاحبہ رو رو کے عرض کی تھی کملی والے جی کیڑی نصیبہ والی مائی آئی سی نبیان دا امام اٹھ کے کھلو جے پیرا تھلے کملی بچھا دے وے فرمایا لوکو اے او مائی محمد جدیاں بکریاں چار دا رہا فرمایا اے عظمت والی ماں میں محمد نبیان دا اماموں کے دیاں بکریاں چاریاں ماں دی لاج نبی رکھی بہنہ دی لاج نبی رکھی